أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. مسلمانوں، اللہ جل جلالہ دا بے شمار بار شکر ادا کرنا چاہیے جس ذات ذوالجلال والاکرام نے اج دا دن بالخصوص اپنی خاص مہمانی دا دن مسلماناں دے نصیب کیتا ہے۔ اس دن دی ہر گھڑی اور ہر لحظہ دربار الہی دے اندر منظور ہوئے۔ اس دن دی خوشی اپنے تمام نتائج دے نال ہر مسلمان دے نصیب ہوئے۔ ہر آون والی گھڑی اس دن دی اللہ نے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے ایک غنیمت بنائی ہے۔ رحمت، مغفرت اور برکت، انہاں تیناں چیزاں دی اس دے دن دے اندر اللہ نے لوٹی لٹن دا عام اعلان کیتا ہے۔ بڑا خوش نصیب اور خوش بخت انسان ہے جس نو اج دے دن اس مقام تے پہنچن دے بعد اس دی آمد اور رفت نو اللہ پاک قبول و منظور فرما لوے۔ بندے دی نیت تے ذوق دے اتے فیصلے اللہ دے ہوندے۔ بعض آدمی آندے ہیں تو اللہ دی ناراضگی دے تحت آندے، مگر ایسی پھیٹ لگدی ہے اللہ دی رحمت دی کہ واپس جاندے تو گناہ دھوا کے جاندے۔ اے اج دا دن ٹھاٹھ باٹھ دا تم تراک دا اللہ نے رکھیا ہی اسے واسطے ہے کہ جو انسان بھی گناہ دی پنڈ سر تے چاہ کے لائے آیا ہے، اس رحمت، مغفرت اور برکت دے دہاڑے دے بہانے اگر جاوے تو انج دھوپ کے ونجے جویں اج اپنی ماں دے پیٹ چوں باہر آیا ہو۔ بالخصوص او لوگ جڑے ایسی جگہ دے اتے عید واسطے، جمعے واسطے شرکت کر دین جتھے اے ارادہ ہوندہ ہے کہ خالص دین ملنا ہے، بناوٹ نہیں ملنی، کوئی خرافات تے بکواسات تے قصے کہانیاں غلط نہیں ملنے، ملنا ہے تو صرف اللہ دا دین
اور نبی پاک دی کتاب مبین۔ ایسے لوگ اس نظریہ دے لے آن دے نال ہی بخشے جاندے ہیں، کیونکہ اللہ دے فیصلے بندے دے ارادے تے نیتاں تے ہوندے ہیں۔ اللہ پاک نے اج دا دن انسان واسطے رکھیا ہے تاکہ نویں سروں اپنے اللہ دے نال تعلقات پیدا کرے۔ بس اتنا ہی ارادے کرن نال نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے ہیں کہ ایسا شخص اتنا خوش نصیب ہے کہ جب تک دن قیامت دے اپنے ہاتھ نال حوض کوثر دا پیالہ بھر کے میں او دے منہ نال نہ لے ساں او توڑی بہشت چ نہیں جاون دے بنا، صرف ایہو ارادہ کر کے آیا ہے کہ میں اپنے اللہ اور اللہ دے رسول نال بغاوت چھوڑ کے خالص اپنے مالک دی رضا واسطے حاضری دے رہا۔ اللہ پاک اس دی اس نیت تے اپنا آخری فیصلہ پیدا کر دیں دن تاکہ وہ شخص آیا ہے جس خیال دے اندر جاوے تو اللہ دی رحمت دیا جھولیاں بھر کے لے جائے۔ اس واسطے اس دا نام دن دا رکھیا گیا ہے عید۔ عید دے دو معنی ہوندے نے، ایک بار بار آونا، دعا خوش ہو کے جاونا۔ یہ چونکہ بار بار آندی ہے عید، بندے نو خوشیاں دے پیغام لے آ کے دیندی ہے، مگر خوشیاں او جڑیاں خوشیاں اللہ نے اپنے رسول دی زبان تے بیان کیتیاں۔ لوگ انہاں دنوں دے اندر خوشیاں سمجھتے ہیں، ٹی پارٹیاں کیتیاں، چھیل چھبتن کیتے، فلماں ویکھیاں، کنجر بھنڈ تے ڈوم نٹ انہوں اپنے ویڑھیاں دے اندر شور برپا کرن واسطے مقرر کیتا، قسموں قسم دیاں مجلساں تے محفلاں تیار کیتیاں۔ اللہ دے نزدیک اے خوشی نہیں۔ اللہ دے نزدیک جڑی عید اللہ دے رسول نے بیان کیتی ہے او عید اے ہے کہ ایک آدمی آیا ہے یا گیا ہے یا اپنے گھر چ چلے آئے یا گھر چ کپڑے پائے یا گھر وچ رہا ہے یا واپس لوٹ کے گیا ہے، اس دیاں دل دیاں گہرائیاں چ اللہ پاک جڑے ویلے جھانک کے ویکھے تے وچ لکھیا کھلا ہوئے کہ اللہ میں جو کچھ کیتا ہے ساری زندگی دے اندر اپنی زندگی برباد کیتی ہے، باوجود زندگی برباد کرن دے تیرا بڑا کمال ہے کہ تو مینوں اتھے آون دی توفیق عطا کیتی۔ اے ہے اصل خوشی۔ اس خوشی دی پاداش جو سجدے شکر دے کر رہا ہے، اس خوشی دی پاداش اپنا مال اللہ دے راہ تے لڑا رہا ہے، اس خوشی دی پاداش اپنی جان جوکھاں چ پا رہا ہے، اس خوشی دی پاداش تے بدلے دے اندر اللہ دا شکرانہ ادا کر رہا ہے، ایسا کم کر رہا ہے جس کم دے اندر او دی نظر ہے کہ میں اپنے مالک دے خلاف نہیں کرنا۔ اے بندہ ایو جی خوشی مناون والا اللہ دے پاک رسول تاں فرمایا ہے جے تڑی اپنے ہاتھ نال کوثر دا پیالہ نہ پیوئی ساں بہشت چ نہ ونجن دے سا۔ بڑا خوش بخت انسان ہے۔ پھر دوسرا ٹولا خوش بختاں دا اللہ دے رسول نے ذکر کیتا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ دن قیامت دے مینو اللہ پاک حکم دے سی کہ ویکھ پچھاں ویکھ، سجے ویکھ، کھبے ویکھ، میں جس وقت ویکھساں تو مینو انج معلوم ہو سی کہ ساری دی ساری مخلوق میری امت ہے اور کسے پیغمبر دی نہیں،
120 صف لگنی ہے دن قیامت دے ساری مخلوق دی. 120 صف وچوں 80 صف ہونی ہے امت محمد رسول اللہ دی. باقی 40 صفاں ہو سن 1,24,000 پیغمبر دی امتاں دیاں. اللہ دے پاک رسول فرماندے کہ اللہ مینوں حکم دے سی کہ دیکھ میں ویکھساں. اس دے بعد اللہ اشارہ کرے سی کہ جیڑی تیرے کھبے پاسے مخلوق ساری دی ساری اے جتنے بندے گنی سن 1000 آدمی گنی سی تو اس 1000 نال 70,000 بندہ بغیر حساب دے بہشت وچ داخل کرے سا. نبی علیہ السلام فرماندے میں پوچھسا یا اللہ کیوں؟ تیری رحمت تو انجی بڑی عام ہے تے تو میرے امت دے 1000 آدمی جلے گنی راسی تا 70,000 بندہ بغیر گنے دے بغیر حساب دے بہشت داخل کرے سے. اتھائی گل آئیے تے صحابہ کرام دیاں چیخاں نکل گئیاں یا رسول اللہ کیا اسائیں انہاں لوگاں دے وچ حسائیں جڑے لوگاں نو بغیر حساب دے اللہ بہشت داخل کرنا ہے؟ اللہ دے رسول فرمایا او تہاڈا حساب تا میری وجہ تو انج ہونا ہی کوئی نہیں. تو ساڈا حساب تا میری پاروں اللہ نے مٹھو کرنا ہی نہیں. تے یا رسول اللہ اے ساڈا شرف تا ہویا تیری وجہ تو تے ایڈے اچے مرتبے والے کون ہونے جنہاں دا بغیر حساب دے 80 صف ہوئی جس دی ابتدا دا ہی پتہ نہیں انتہا دا ہی پتہ نہیں اللہ تو بغیر کوئی نہیں جاندا. کہ اس 80 صف وچوں 1000 بندہ گنیوے تو 70,000 بندہ اوپر چوٹے چ مفت معاف ہونا ہے تے بخشیا جانا ہے. وہ اتنے مرتبے والے لوگ کیسے ہونے؟ انہاں دے اندر کیا عادت ہونی ہے؟ اللہ دے پاک رسول فرمایا ہے لازا چپ کر کے فرمایا ہے تے بڑا سا کٹ کے فرمایا ہے تے رو کے وقت نال ہنجو نال لگی آئیں جہلے اللہ دے رسول دسے ہے کہ ہر 1000 بندہ میرا امتی گنی سی تے 70,000 بندہ اس 1000 آدمی دے پیچھے 70,000 بندہ بغیر حساب دے معاف ہو سی. کون؟ الذین لا یرکون ولا یسترکون. الذین لا یرکون ولا یسترکون ولا یتطیرون اولئک الذین یدخلون الجنۃ بغیر حساب. او کائنات والو سوال کرنے والے لوگوں الذین لا یرکون او بندے ہونے جڑے دم کہیں تو نہیں کریں گے. بلے بلے. لا یسترقون شریعت چ دم رکھاون دی اجازت بولو ہے مگر اللہ دا پاک رسول بغیر حساب والے لوگاں دی گل پیا دسیندا ہے. لا یسترقون ولا یتطیرون. نہ تا او تکلیف دے وقت لے دم رکھوائندن آدھن بیماری دیون والا ہی ہوئے تے لائے ونجن والا ہی. متا دم رکھوائیے تے ساڈا دل ادائیں دم در لگ ونجے خطرے والے کم دے نیڑے ہی نہیں سے ویندے.
ولا یتطیرون، تے بد فعلی بھی بد فالی بھی نہیں کریں دے، کسے قسم دی فال کسے قسم دا ہاتھ بھی نہیں وکھائیں دے، جو ویکھ یار میری قسمت کی ہو جائیے، کسے قسم دا کوئی رملہ، کسے قسم دا حساب، کسے قسم دا دارا، کسے قسم دا چوری ہو ونجے، دارا نہیں بھرائیں دے، متا ساڈا دل غیر اللہ در لگ ونجے، جو اے وی عالم الغیب ہوندن، ساڈے ایمان نو ڈس نہ لگ ونجے، جڑے ایو جائے بندے احتیاط کریں دن، صرف اپنے اللہ دی ذات دی وجہ کولو کریں دن۔ اللہ دے پاک پیغمبر فرماندن مینوں اللہ دی قسم ہے، میری امت دا 1000 بندہ جڑے لے گنی بنائے، ایہو جائے بندے 70,000 چن کے اللہ معاف کر دے۔ بلے بلے، حالانکہ دم رکھاون دی اجازت ہے، تویز لکھن لکھاون اللہ تا اونج کافر ہے، کوئی سمجھ آندی پئی؟ تویز لکھن لکھاون اللہ تا اونج کافر تے مشرک، دم رکھاون دی اجازت ہے، مگر او لوگ دن اجازت بھاویں ہے پئی، سانو اپنے ایمان تے خطرہ ہے، متا ادا ہی ڈول ونجے جدو دم پیا رکھیندا ہے۔ یہ کدائی پتہ لگ گیا ہے خیر ہو گئی ہے کسے بندے نو، او دے دل چا گیا ہے اس بندے دا دم ہک ہکائنے، جداں اے خیال آ ونجے اگاں ہی دسیندا ہے تے اللہ دی نو تھوڑا جہا مایوس ہو ویندا ہے، آتھن یار جڑے راہ نہ ونجنا او پتھ کیا پوچھنا ہے، اساں اپنے اللہ پاک دی ذات تے توکل جو کیتی ہوئی ہے، اس واسطے بیماری دیوے تا ہوئے لوے تا ہوئے بھیڑ کرے تا ہوئے وسدیاں نو روا دے تا ہوئے روندیاں نو ہسا دے تا ہوئے، سانو جیڑا کچھ کرن دا حکم ہے او کیڑا ہے، من یتوکل علی اللہ فہو حسبہ، اللہ پاک یدو فرما دیتا ہے جیڑا سارے اسباب نو چھوڑ دیندا ہے، جتھوں جتھوں خطرہ ہے جو میرے ایمان نو ڈز لگ ونجنی ہے او کم جداں چھوڑ دیندا ہے، اتوں اللہ سڈ کے آدھا فہو حسبہ، میں کافی ہاں تینوں ہور دی لوڑ نہیں۔ اے بندے وڈے خوش نصیب ہیں جنہاں دے سر تے پانڈ گناہ دی ہونی ہے، پر اللہ فرماونا ہے تہاڈا حساب کتاب کوئی نہیں، اس واسطے تساں کوئی حساب جو نہیں کیتا، اج دے دن دے اندر او بندہ جس نو آونا نصیب ہو گیا ہے او ایو وعدہ پیا کریندا ہے، اللہ کریم ایمان دی کمزوری دی وجہ تو جڑے کماں دی تو اجازت دتی ہے، ایو جے کماں دے موڑ تے میں آ کے ایک تے اللہ ان ڈٹھے نال تعلق لاونا ہے، میری جان تے لگی ونجے پر تے اللہ تو سوا میں کہنو خصم نہیں بنا کے راضی۔ بڑی موج چویا بندہ، نبی علیہ الصلوۃ والسلام بیمار ہوئے، دوا سٹن لگے مارکا منہ وچ، سوا حضرت عبداللہ ابن عباس دے دوے جیڑے ویڑے چہن بخاری شریف وچ حدیث، او دوا منہ وچ پے گدن، نبی کریم فرمایا دوا مینوں نہ گد، کہ اجازت ہے یا رسول اللہ، آپ جو اجازت دیتی ہوئی نے دوا کرا سکتے ہو، کہ ٹھیک ہے اجازت تو میں دیتی ہوئی ہے، جو ہر بندے دا ایمان چونکہ اتنا سخت نہیں ہوندا، مگر میں اس مرتبے تے پہنچیا پیا ہوں، اللہم الرفیق الاعلی، جداں ایو جہا ساتھی نیڑے آیا کھلوتا ہوئے جویں اللہ او دے ہوندیاں دوا کرن تو میں محمد نو شرم آند، یہ تو بندے دے اپنے ذہن تے خیال دی گل ہوندی ہے، جے کر خیال اتھوں توڑی پہنچ چکا ہے جو میرے نزدیک آ گئی دی رحمت تے میری ملاقات دے نال ہوندی پئی ہے، ادو موت دا دھڑکا بھی محمد رسول اللہ نو دل وچ لگ گیا ہے، تے
خیال پہ کریں دن جو ملاقات ہون والی ہے متا دوا چکراں تے او مالک ناراض ہو پونے مال اس واسطے کیتا یا دوا جو تیری میری ملاقات نہ ہوے ہن موت نیڑے پئی آندی ہے دل بجھدا پیا ہے دھڑکن شروع ہو گئی ہے گھبراہٹ پیدا ہو گئی ہے جے کر دوا چکراں متا او مالک ناراض ہو ونجے جو میری ملاقات دے خساون واسطے دوا کر کے آئے موسیٰ علیہ السلام اکثر اوقات اللہ کریم نو شکایت کریں دیان جو اللہ یہ جڑا فرعون ہے یہ دے سر وچ میں درد بھی پیا ہویا کدا ہی نہیں ڈٹھا اللہ کریم اگو فرماندے ہیں جنہاں نو ساڈی پیڑ نہ ہوئے سانو یوں نہ سوراں دی پیڑ او دے دل وچ ساڈی پیڑ کائی نہیں ساڈے دربار وچ ایہو جہاں دی پیڑ کائی نہیں سانو انہاں دی پیڑ ہوندی ہے میرا پیغمبر جنہاں دے دل وچ اساں اللہ کریم دی پیڑ ہوندی ہے تیرے دل وچ چونکہ درد ہے میں اللہ دا ساڈے دربار وچ تیرا درد ہے کدائی تینوں انج سٹینے آئے کدائی انج سٹینے آئے تاکہ ڈھاندیاں پوندیاں تو سانو یاد کیتی رکھے جڑے بندے نو اپنے دربار وچ بلاونا ہوے اساں انج اتانیاں کدائی سٹ چھڑے نے آئے کدائی ماں پرورم دشمن و ماں میں کشم دوست را کسرا رسد نہ چونو چرا در کزاد ماں اساں اپنیاں نو کوہائی رکھنے آئے تے دشمناں نو اپنیاں کچھا چپالی رکھنے آئے اپنے نو تائیں کوہائی رکھ دے آئیں جو ساڈے کولو فارغ بھی نہ ہوون جیون تاویں ساڈے وچ آون تاویں ساڈے وچ سوین تاویں ساڈے وچ مرن تاویں ساڈے وچ اس واسطے گھبرا نہیں والا تانیا فی ذکری خیال کرے میرا پیغمبر متا نبوت دے خلارے چاہ کے ساڈا چیتا کہیں ویلے بھولا بہیں اس واسطے اللہ کریم دے پیغمبر انہاں لوگاں نو خوشی بغائیے تے خوش خبری وکھائیے کہ وہ خوشی دے ٹائم وچ وی غمی دے ٹائم وچ ہر چیز بھول ویندی ہے مگر اپنے ہاں دے اوتے اللہ دا نام کدے انہاں دا مٹیا کوئی نہیں ایو جہاں بندیاں دے گناہ اللہ کریم معاف کر دیندا ہے آٹومیٹک ہو ویندے انہاں نو پتہ ہی نہیں ہوندا جو ساڈے پلے کوئی گناہ ہے کہ نہیں موسیٰ علیہ السلام جمعہ تے تکلیفاں آئیں وط بھج پیا ہے ہوش سنبھلیا ہے وطن وچ ٹھہرن دی گنجائش نہیں ملی جنگل کے اندر ویندا پیا ہے تے ان فخر جمنها خائفا یترقب ماں چھوٹ گئی ہے بھرا چھوٹ گئے تے بہن معصوم ہی چھوٹ گئی ہے والدین دا سانگا چھوٹ گیا ہے نکلیا ویندا ہے مصر دے شہر وچوں ایہو جئی جگہ تے منہ آ گیا جدا کدی ہوا بھی نس لگی ہوئی پتہ ہی کوئی نہیں سے ویندا ہی پیا تے بھجدا ہے رب نجنی من القوم الظالمین او میرا اللہ مینو ظالماں کولو بچا چھوڑے میرے اپنے وچ بچن دی طاقت کوئی نہیں ہو بھجدا ہی ویندا ہے 7 دیاڑے تے 7 راتی درختاں دے پتے چوس چوس کے ویندا گزارا کریندا ہے وات فلما ورد مدین جڑے ویلے مدین دے شہر وچ آیا ہے دوجی ریاست وچ پیر آ پیا ہے اس ویلے کیا خیال کریندا ہے چپ کر کے بیٹھ گیا ہے بیٹھے ہویا تے اللہ سائیاں مخلوق تا بڑی موجود ہے مگر میں مجبور ہاں مینوں عادت ہے سوا تیرے میں کدائی کولو سکے ٹکر دا ٹکڑا بھی کدائی نہیں منگیا مینوں روٹی دا انتظام کر دے جے سکا روکھا مل ونی اللہ میری عادت جو کائی نہیں حالانکہ
ایک دوے کو بندہ منگ سکتا ہے پر میرے واقف کوئی نہیں متا مشرک ہوون تے میں ہاتھ چا پھیلاواں متا تے اللہ دی شکایت ہو ونجے اس واسطے آپ انتظام کر کے دوں رکھی سکھی روٹی کھواون دا جڑے ویلے اللہ دی لاج رکھ کے منگدا اسے کو لپیا ہے اللہ انتظام کیتا ہے تاں پتہ لگا ہے جو ایک مائی سڈن آ گئی ہے پیغمبر دی دھی حضرت صفورہ بی بی او آ کے سڈ کے لائے گئی ہے کیا پتہ حضرت موسیٰ نو جڑا اللہ پاک دی لاج رکھ کے تے اللہ کولو شرم کر کے غیر کولو نہیں منگدا ایک اللہ کریم نو بیٹھا دا ہے اس دے واسطے اللہ نے لاج کیتی اللہ فرماندا ہے آ ہن روٹی بھی کھا لائی سے گھروں تے ووٹی بھی پرنی کے وانج یہ آج دا دن اللہ کریم نے اس واسطے خوشی دا بنایا ہے جو بندہ اپنے اللہ نال عہد مکمل کرن واسطے آیا ہے اللہ میں جیڑا کچھ ہو ونجے ساری کائنات نو تا چھوڑ دے سا مگر تیری شکایت کدائی نہ کرن دے سا میرے مال کولو تیری شکایت نہیں ہونی میری جان کولو شکایت نہیں ہونی میری اولاد کولو شکایت نہیں ہونی میری زبان دے نال شکایت نہیں ہونی میرے دل نال شکایت نہیں ہونی میرے تقدس نال شکایت نہیں ہونی میرے حسبت نال شکایت نہیں ہونی میرے عمل نال شکایت نہیں ہونی میرے کردار نال شکایت نہیں ہونی ساری کائنات کو لو مایوس تو ہو سکتا مگر اللہ تیری ذات کو لو میں بے امید نہیں ہو سکتا بڑا خوش نصیب بندہ ہے جس نو اج دے دن یہ خوشی نصیب ہو گئی ہے جو گناہ کو لو دھوپ گیا ہے تے گناہ کو لو دھوپن واسطے اللہ دہاڑے رکھن صرف اس بناد اتے اللہ دے پاک رسول تاں تا فرمایا ہے تیری جتی دی تنی چلدیاں جتی دی تنی اگر ٹرٹ گئی ہے تو وہ بھی کسی ہور کو لو منگے حالانکہ وہ رسول آپ منگ کے ساتھیوں کو لو کھاندہ ہی ہے ساتھی رسول کو لو منگ کے کھاندن مگر وہ رخصت دا مقام ہے عظیمت دا مقام اے ہے کہ اپنی تکلیف دا حال کسے نو سنایا ہی نہیں سچا اے من یتوکل علی اللہ اے اوہے لوگ جنہاں دا دن قیامت دے اللہ حساب کتاب نہیں کرنا جڑے کریندے ہیں علاج دم کریندے تکلیفاں اٹھائندے بے شک حساب کتاب ہونا ہے بھاویں تھوڑا ہو سی تے بھاویں زیادہ آسان تے بھاویں اوکھا مگر جڑے لوگ ساری بدھی چھٹی اللہ دوتے سٹ چھڑیندے کہ جڑا کو جاوے بھاویں ابھرے تے بھاویں لہے زمین جنبد نہ جنبد گل محمد اسا دوا نہ کریے متا ساڈا دل کسے سبب در چلیا ونجے متا ساڈا دل کسے ماندری در ڈول ونجے متا ساڈا دل کسے تویزی در ڈول ونجے متا ساڈا دل کسے مردے دی ہڈیاں در ڈول ونجے جڑا اس احتیاط تو اپنی کمزوری دی وجہ تو اپنے اللہ دی لاج رکھدا ہے اللہ فرماندا وت اسا تو کمزور نہیں بغیر حساب دے بہشت داخل کر دے سکتے اج دے دن ایک تیسرا عہد بھی ہے او سن لو تے وت نماز پڑھیے یہ دروازے کیوں بند کر دیتے نے تو کھولو چاہ اللہ اللہ واہ بھائی واہ مسلمانوں دی زیارت کرن دیو مینوں تھوڑے مین تا گناہ بخشاون دیو اپنے تساں تے سارے بخشے ہوئے کھول دیو گورنمنٹ نے آکھیا تا میں خود گورنمنٹ ہاں واہ واہ بھائی واہ چلن دے جڑی بلا چل دی نعرہ تکبیر کہ تیری تو میں پیڑ کٹ سا موسیٰ علیہ السلام علیہ کسی دی انشاءاللہ کہیں ٹائم تے آج شاید تیری یہ فرمائش پوری نہ ہو سکے اللہ کرے سی تو نہ مر سے یار جے تھوڑی موسیٰ علیہ السلام دا قصہ میں نہ سنا لے سکے اللہ اللہ تیسرا وعدہ آج دے دن دے اندر اس بندے واسطے عید
جیڑا بندہ اپنے اللہ نال اے عہد کردا ہے کہ اللہ میں اپنا نقصان کر لئی ساں تیرے دین تے دین والے بندیاں دا نقصان نہ ہون دے ساں، اپنی جان دے کھیلنا پیا تا کھیل ویسا یہ تو ہو سکتا ہے، مگر دین والے لوگوں دا نقصان نہ کرے سب۔ معلوم ہوتا ہے جی مہمان نواز اپنے دسترخوان رحمت دے اتے جیڑا آ ونجے اس نال ویر ختم کر دیندا ہے کہ ٹر کے میرے بوہے تے آ گیا ہے۔ انہیں مسلمان واسطے اللہ نے اج دا دن بنایا ہے، جے آیا ہے اے عہد لائے کے آیا ہے کہ اللہ میں اپنی جان تا تکلیف وچ پا دے ساں پر مسلمان دا تیرے اسلام دا نقصان برداشت تے جتھے ویکھساں کہ اسلام دا نقصان ہوندا پیا ہے اتھے اپنی جان دے دے ساں، مگر اپنی اکھی نال اسلام تے دین دا نقصان ہوندا ویکھ کے برداشت۔ مثال تو سنائی، ایک بہت بڑا مسئلہ ہے، لوگ خوشی دے ٹائم تے ہی ایک دوے دے گھاٹے دیاں سچیندے نے، ہر بندہ دوے دی شکایت کریندا ہے، آندیاں کریندا ہے، ویندیاں کریندا ہے، گھر وچ بیٹھ کے شکایت کردا ہے، او دے خلاف ڈھٹ گلے پکائندے نے۔ ایک کافرانہ عادت ہے، مسلمان دی عادت نہیں۔ مسلمان واسطے اللہ نے اے دن رکھیا ہے کہ اے عہد کر اللہ میں اپنی جان دے کھیلنا پیا تا کھیل ویساں، مگر جتھے تیرے دین دا فائدہ ڈٹھوں اپنی جان ونجا دے ساں، دین دا گھاٹا برداشت۔ جتھے مسلمانہ دی میں ویکھیا کہ اتھے عزت دا مقام ہے، میری جان ویندی ہے مگر مسلمانہ دی عزت بچدی ہے، اتھے اپنی جان دے دے ساں تے مسلمانہ دا نقصان برداشت۔ اللہ دے پاک رسول ایک شوق نال واقعہ سنایا، وہ میں بھی تمہیں سنا دے، جی تھک گئے ہو تو بس چکر آئے، نہیں تو وقت 1 بجے توڑی ونج پوسنے ایک گل آج پڑھنی صرف عید یہ جمعہ تاسا پڑھنا کوئی نہیں، اس واسطے میرا خیال ہے جمعے توڑی تو دیکھ لے وجہ دو خطبے جو کٹھے ہو گئے، بادشاہ واسطے تو ظلم ہو گیا، مسلمانوں واسطے بڑا فائدہ ہو گیا۔ مشہور ہوتا بھی 2 خطبے کٹھے ہو ونجن تو بادشاہ دے، ہاں اے بادشاہ تو نہیں ویندا جڑا ہٹ ہٹ کے جیل چ ہو کے وات آیا کلا سور دا بچہ۔ ہاں اللہ دے پاک رسول فرماندے نے ایک بادشاہ نے ایک مستقل اپنا جادوگر رکھیا ہویا ہا۔ جادوگر نے آکھیا میں ہن بیٹھا میریاں قبر وچ لتاں کیڑا ویلا جے میں ٹرک ونجاں، کوئی ایسا چھوکرا دے ہونہار، مسلم شریف وچ حدیث ہے، زبردست عقل مند چھوکرا ہوئے جس نو میں سارا جادو پڑھا تے سکھا چھوڑا تاکہ اے روٹین پیچھے چلی رہے۔ اسے کو ہونہار بچہ تلاش کیتا، اس در دے بھیجیا، ہر دیہاڑے وہ بچہ آوے ونجے، رستے دے اندر ایک اللہ دا ولی بھی بیٹھا ہوندا ہا، لکیا چھپیا، اسے دے راہ دے تھڑک کے آ بیٹھا جڑے راہ تو وہ چھوکرا لگدا ہا۔ جس ویلے وہ لگن لگا تو چھوڑ نو وہ سڈیا، 5 منٹ بہایا، چھوڑ نو آکھس میرا نام کہیں نہ دسے تے ان جڑے ہٹیا آیا گیا کر تو مینوں مل کے گیا کر۔ جادوگر کولو ونجے جادو سکھے، وقت جڑے بیٹھا رہے ادے اس ولی کولو، راہب عابد اس کولو بیٹھا رہے، ایک دیڑے زیادہ دیر لگ گیا، آکھن لگا راہب آکھن لگا ونج ہون
آخر لگا مینو چس اتنی آ گئی جو دل تھا میں نہ وجا کدائیں. اخیری اس راہب نے اس آخیا ونج جادوگر در. جادوگر کول گیا تو اس ساحر نے اس ماریا کہ تو دیر لا تے کیوں آیا ہے. اس لیے واپس ہٹ کے راہب نو دسے. اس راہب آخیا جی اگا تے تیرے نال سختی کرے نا تو آخے مینو گھر والے ویلا نہیں ہون دے تے جے گھر والے سختی کرنی تو آخر مینو جادوگر نہیں ویلا ہون دے. گل وچ میری کا نہ دسے. اللہ گل نہیں سمجھی تسا. دین سمجھاون دی خاطر بچے نو اے ڈھنگ پیا سکھائندا ہے. معلوم ہویا جتھے دین دی گل لا ونجے اتھے وہ جھوٹ نہیں بندا بلکہ وہ بھی عبادت بن ویندی ہے. دین دی خاطر اگر غلط بیانی سکھا رہا ہے تو وہ دین راسی پیا وہ جھوٹ اللہ معاف کر دے سی. تے جے دنیا دی خاطر جھوٹ بولیندا پیا ہے تو پھر لا یجتمعان فی قلب مومن واحد. جھوٹ تے ایماندار دے دل وچ نہیں اکٹھے ہو سکدے. بہرحال جس ویلے آیا بالآخر ایک دن جا رہا تے اس دے اگے معلوم کی تو بھائی اتنی ایک بلا تے دابت العرف آفت، اتنی آفت ہے کہ مخلوقات دا رستہ روک کے کھلوتا کوئی جانور، ہاتھی تو بھی وڈا جانور معلوم ہوئے، اور جس در منہ پاڑے بازیاں تے انہیں سا چھکے تے منہ وچ گھت لوے. اس بچے دے رستے دے آ گیا. اس ویلے اس بچے دا رستہ ہی رک گیا. آ کے تے اس ویلے راہب نو پتہ کوئی نہ، جادوگر نو پتہ کوئی نہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے اس بچے ہی تھائیاں کہ اللہم ان کنت حقا، اللہ جے تو سچا ہے اس بلا نو میرے رستے تو ہٹا. یہ راہب تیرا سچا ایماندار بندہ ہے تو دی سچائی دی برکت نال اینو ہٹا. تاں پتہ لگا او جڑا جانور زمین کو آسمان توڑی معلوم ہوندا بالکل دھواں دھار تے سواہ ہو گیا، رستہ فارغ ہو گیا، اپنے رستے تے بچہ چلیا گیا. حتیٰ کہ نتیجہ کے نکلے ہے ادوں ہو کے واپس آندا ہے اپنے راہب نو ون کے دسیندا ہے اج انج گل میں آندا پیاں تے رستے دے اگوں بلا کھلی آئی ایک. میں انج آکھے اللہم انک انک حق، اللہ جے تو حق ہے تیرا او بندہ جے حق مسئلہ بیٹھا دسیندا تیری توحید دا توالس بلا نو ہٹا. میں یو حوالہ دتا ہے اللہ توحید دا حیا کر کے اس بلا نو مصیبت بنا دیتا ہے. اس ویلے او راہب آکھن لگا میرا پتر خیال کرے جڑے مقام تے تو پہنچنا ہے اللہ تینوں پہنچا دیتا ہے، میرے نالو بھی اللہ تینوں زیادہ مقام دے دیتا ہے. اتنا تا اعتقاد میرا بھی اپنے اللہ دے نال کوئی نہیں جتنا تینوں اللہ کریم نے نصیب کیتا ہے. ہن خیال کریں اے نظر بد نہ لگ ونی کدائیں تھڑک نہ ونی مگر اے مرتبہ کدائیں ضائع نہ کر کھلویں، لہذا بھاویں مار بھی پائے ونی مینوں یقین تیرے اتنے ازمائش بڑی آونی ہے پر تینوں مت پیا دینا جے تیرے اتنے ازمائش آ ونجے تو میرا نام نہ پہ. اس واسطے جڑے وجکارا سنی گیا ہے پوری کائنات دے اندر کہ واقعی ایک چھوکرا تا بہت وڈا جادوگر بن گیا. انہاں الو دے پٹھیاں نو کہ پتہ جو کیڑا دوا کیتا ہے بادشاہ سمجھیا جو وڈا اچا جادوگر رہے. حتیٰ کہ بادشاہ دے سر دا نوکر انا بیٹھا ہوندا کول اونوں پتہ لگا چپ کر کے لگا گیا. بچے نو آکھن لگا ہاں اولائے لکا اجما ان شفیتنی، یار سارا مال تیرا ہے. وہ بچے چھوارا جے کر مینوں اکھی ڈھئی ونجن واپس تا بالکل ٹھیک ہے سارا مال تیرا ہے. اس ویلے ہو سکے اللہم ان کنتا بے وحدتک حق، اللہ جے تیری توحید سچی ہے تیرے بغیر اور کوئی حرکت دیون والا نہیں، تیرے بغیر کوئی ہلدیاں نو روکن والا نہیں، تیرے بغیر کوئی
کوئی رکیاں نو ہلاون والا نہیں، تیرے بغیر کوئی روندیاں نو ہساون والا نہیں، تیرے بغیر کوئی ہسدیاں نو رواون والا نہیں، تیرے بغیر کوئی اندر دے حال جانن والا نہیں۔ اللہ مقابلہ لگا کھلائی کفر تے شرک دا، ادو ساحر تے ادو راہب۔ اللہ جے کرے مقابلے دے وچ اپنی توحید دی لاج رکھنی ہے تینوں شفا دے، اجڑ گلا کھلا کریندا تے نوجوان ترقی اودیاں واپس آ گئیاں۔ جلے ویندا بادشاہ دے دربار دے اندر، بادشاہ ویدا دا یار اکھی کدو لیاں نہیں، بادشاہ نو وعدہ جڑے چھوار نو جادوگر بنائندا پیا ہے، وڈے ٹاپ دا جادوگر بن گیا، وڈا اونچا جادوگر بنیا ہے، جدے ہاتھ مریندا ہے ادوں سجا کھاؤ ویندا ہے، جڑے پاسے اشارہ کریندا ہے ادوں اکھی ڈھئی ویندیاں۔ بادشاہ نے اس نو آکھیا ہے کہ آ میاں او چھوار نو لایا، او چھوکرا آ گیا۔ بادشاہ تھاپڑا پیا مریندا ہے اودے کنڈ دے اوتے، آدا واہ بھائی واہ، وڈے اونچے جادو نو پہنچ گیا ہے۔ او آکھن لگا نا مراد ہن آ گئی آزمائش وچ بچے دی جندڑی۔ اللہ کریم اتھے قوم نو موقع پہ دیندا ہے تے دسیندا پیا ہے، بچے آکھیا ہے او نا مراد ذلیلا، میں جادو شادو کدے نہیں کیتا، ان اللہ یشفی، اللہ ہی شفا دیون والا ہے، میرا تا ایو کمال ہے جو اللہ کریم نو سڈے نا، پر شکر ہے جداں بھی سڈ ماریا ہے اللہ میرا سڈ کدی ضائع نہیں کیتا۔ اس آکھیا ہاں ایک گل ہے، اکھے دس تیرا رب کون ہے؟ اکھے ربی اللہ، میرا رب وہ ہے کھائیں، مینوں چھوڑ کے میرے معبودہ نو چھوڑ کے دوے رب بنائے نہیں، معلوم ہوندا تینوں تا کوئی دھکر لگ گیا ہے۔ حتیٰ کہ اس آکھیا انج کرو لائے جاؤ اس چھوکرے نو۔ اب بادشاہ نے اپنی فوج نو آکھیا لائے ونجو پہاڑ دی چوٹی تے، جڑے ویلے جنیا جو اتھوں ڈٹھا ہویا کدائیں بچ نہیں سکدا، اتھوں دھکا دیا جو ٹوٹے ٹوٹے دیو ونجن۔ معصوم بالے 8-10 سال دا ہے تے اگوں لگ کے بھنا ویندا ہے انہاں دے، حتیٰ کہ انج معلوم ہوندا پچھلے تا تڑپ دن مگر بچے نو کوئی تڑپاٹ کوئی نہیں، انج معلوم ہوندا جو عید دے اوتے واندا پیا نماز عید دی شرکت کرن واسطے، ایڈا خوش ہو کے ویندا پیا ہے تم تراک دے نال۔ جلے چڑھا کے لائے گئے، جلے چوٹی تے چڑھ کھلوتن، اس ویلے رستے چاہتا گیا اللہ سائیاں میری کانڈ نہ لگن دے میں نہیں تا تیری توحید دی شکایت، اللہ تیری توحید دی شکایت نہ ہو ونجے، میری کانڈ نہ لگن دے میرے جائے لکھاں قربان ہو ونجن، پر توحید دا خیال کرے میں غریب دی درخواست دیا۔ جڑے ویلے اتاں گئے تاں جو دھکا دیون لگے، پیر تلکیا نے ایک ڈٹھا ہے، وت پہاڑ نے اتنا الٹ کھادا ہے کہ سارے دے سارے تلے آ گئے، تے او وت پہاڑ دے الٹے پاسے تے اللہ نے بچے نو کھلار دیتا ہے، تلے لے کے آ گیا ہے۔ بادشاہ نو آدا آ گیا ہوں میں، کدے گئے نہیں مارکا، اکھے ٹر گئے نہیں جہنم چسورا۔ وت بادشاہ نے ایک فوج تیار کیتی تے آکھے نے اذهبوا به الى کرکورن، ونجو ون کے کشتی دے اوتے نو دریا دی ہتھ وچ ون کے اوتھے کشتی نو الٹا دیویا یا دھکا چ دیویا ہے، جلے لے گئے کشتی درمیان دے اندر، نتیجہ کے نکلیا ہے ہتھ وچ جتھے پانی دا گھنور آیا ہے جو کشتی الٹی ہے، سارے خپ ہو گئے تباہ تے برباد۔ کشتی دی کنڈ دے اوتے اللہ کریم نے بچے نو بہا دیا، بچہ بہ گیا ہے کشتی دی کنڈ دے اوتے، تاں جو کشتی آ گئی ہے سامنے دریا دے کنارے تے لگی ہے، بچہ اتو لتھا ہے، لے کے سیدھا بادشاہ دیر لگایا ہے، آنکھیں لگا آ گیا ہوں وقت، او آنکھیں لگا ہاں آ گیا ہے، ساری کائنات
ساری کائنات ہل پئی کھلوتی ہے آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام یار اسا بھی منیا اس خدا نو جڑا اس چھوکرے دا خدا ہے دوے خداواں دی ضرورت کائیں نہیں آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام تاں جو پرتیا ہے اس آدمی در جڑا آدمی او دا سر دا نوکر رہا اس نو وعدہ تو ہوندا سو وعدہ میں کی کراں میرا تا ایمان وہ جڑا اس بال والا ایمان ہے حتیٰ کہ او دے سر دے اندر وضع من شعر او تے سر دے کلوتری چ رکھی اس تے چروا دیتا ہے حتیٰ کہ وقت راہب دے آیا ہے راہب نو آکھیا سے کہ کیتا ہی اس آکھیا میں کچھ نہیں کیتا تیری حکومت دا ستیا ناس نہیں ہونا ہے جڑا اللہ پاک دے ہوندیاں اور کوئی مشکل کشا بنائندا ہے حاجت روا بنائندا ہے او بھاویں جڑا اونچا لاٹ کیوں نہیں اللہ کریم نو انج ذلیل کرنا ہے حتیٰ کہ وضع من شارو علی مفرق راسی اللہ دے پاک نبی فرماندے کلوتری اس راہب دے ولی دے سر دے تے رکھیو نے چھک کے دو ٹوٹے کر دیتوں نے مگر وقت اس بچے دے مارن دی تجویز ہو گئی کوئی نہ ماریا جا سکیا بالآخر او بچہ ہی نہیں کریندا ہے اس نو آدھا ٹل لال ہے نا مرادا میری باغ ڈور میرے اللہ دے ہاتھے چے تو مینوں نہیں مار سکدا جڑے ویلے بادشاہ حیران ہو گیا ٹولیاں دیاں ٹولیاں میں دھما مچیاں ہوئیں بال دیاں جڑا آندا دا آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام میں غلام اس چھوکرے دے خدا نو منیا ہے اس ویلے تنگ ہو گیا بادشاہ جڑے اس ڈٹھا اس بچے ہن اے آپ بھی تنگ ہے تے باقی دنیا بھی راندی ہے جڑی او بھی کسے طریقے نال مسلمان ہو اسلام دا نقصان نہ ہوئے میری جان لگی ونجے تا لگی ونجے مسلمانہ دا نقصان نہ ہوئے اس واسطے آکھن لگا اعلان کر کے میدان دے اندر مارکا گل سنو او بادشاہ تو بھی گل سن پاویں ٹل لا لائے تو مینوں مار نہیں سکدا ہاں جویں میں تینوں آکھاں اونج تیر مار تا میں مر ویساں مذہب میں چھوڑ نہیں سکتا بلے بلے بڑی گل اج تو لوگ برادری کی خاطر ون کے کلاں دے چاول کھاندے کہ کراں مڑ برادری جو ہوئی کھلا تے کھلا ہی نہیں اور کچھ تانوں نہیں پیا تھا کئی سمجھ آتی پئی ہے اللہ نال ایک باری وفا کر خدا تیری کدے بھی بے عزتی برداشت نہ کرے سے اللہ نال لا تا صحیح یہ آدھا مڑ کے کرائے ہوں کتھائیں وستی والے جو شہر والے جو کسائی ہوئے تو مڑ کوندے بیٹھے ہوئے مڑ کھاونی تو تینوں کو کتا کوتے چا کھوائے تائیں تو اکھی نوٹ کے کھا وجنا مشکوک غذا تے حرام غذا کھا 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 کے نسلیں حرام دیاں ہو گئیں عقیدہ ہی حرام دے دولتیں حرام دیاں اولادیں حرام دیاں پھر اساں کیویں حلال دے بن سکنے ہیں جلے سارا کچھ حرام دا بنیا پیا یہ بھی تو کہیں ماں دا پتر ہے جڑا تلی تے جان رکھے کھلا ہے اس نو آدھایا میں تینوں دساں کیویں میں مر سکنا ہوں اللہ پاک نو آدھایا اللہ میں اپنی جان دیون دا ارادہ کر لیا میری منظور کر کیوں جو جڑے مسلمان ہوئے کھلن انہاں دے تھڑکن دا بھی موقع باقی نہ رہے ونجے تے جڑے باقی راندن او بھی آ ونجن میں نہ راہ تا چنگا ہے 1034 کروڑ دی آبادی تا توڑے تیرے دربار چا ونجے اس واسطے دل وچ خیال آ گیا جو واقعی ٹھیک ہے اللہ دے اگوں گل کر کے اس نو آدا انج کر آ پیڑ تے میدان کھلے میدان دے اندر گھوڑے میدان چلائیں اتھے پہنچ گیا ہے آپ اچھی جگہ تے کھلو رہا ہے تے بادشاہ نو آکھیا ہے انج کر اے میری تیر کمان جڑی ہے اے دے اس
کور دے وچوں ایک تیر کٹ لائے تے اپنی کمان چ رکھ تے انج کر کے آکھ بسم اللہ رب الغلام، تیر کر کے مارتے آکھ برکت نہ اس اللہ دے جڑا غلام دا رب ہے، جڑا اس چھوہر دا مشکل کشا ہے، میں او دی برکت نال تیر پہ مرے نا۔ ادو کان رکھ کھلوتا ہے یا تیر کان چایا ہے تے ادلے کان چو ٹپ گیا ہے، اتھائی ہاتھ رکھ کے آدھا فزت ورب الکعبہ، میں کامیاب ہو گیا۔ دنیا جڑے ویلے ڈٹھا جو جویں اس چھوہر آکھیا ہے انجو موت آئی ہے، انج نائی آونی جویں اے کریندا رہیا ہے۔ اس وقت جتنے بچدے کھلیان 34,000 دی نفری کٹھی آکھیا لا الہ الا اللہ، رحمت تیری لا الہ الا اللہ، برکت تیری لا الہ الا اللہ، مدد آوے تیری لا الہ الا اللہ، نصرت تیری لا الہ الا اللہ۔ ساری کائنات گونج وج گئی آمنا برب الغلام، آمنا برب الغلام، آمنا برب الغلام۔ جدا اس ڈٹھا ہن تے سارے لوگ مینوں کھاندے اے تا کلمے دے گھمکار چاڑی کھلن۔ او تے وزیراں آکھیا ہن انج کر ایک خندق کھدوا، چیخا بنوا، چیخا دے اندر انج کر انہاں نوں وچ سٹیندا ون تے ڈھکے دیندا ون تاکہ ڈر دی وجہ کو لوگ کلمہ چھوڑ دے۔ اللہ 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 دے پاک رسول گل سنائندے تے صحابہ کرام رو رو کے اپنی داڑھیاں پسائی بیٹھے۔ اللہ اللہ اخیری چیخا تیار کیتا گیا۔ اللہ کریم نے اس دے بارے دے اندر پوری سورت نازل کیتی ہے، سورت بروج۔ جڑے ویلے تیار کیتا گیا چیخا، خندقاں تیار کیتیاں گئیاں کہ ہوندا وقت جنہاں نو آکھے یار چھڑیں دے ہوئے مذہب کے کوئی نہ، او گل پیچھے سنن تے چھال پہلو چا مارن، آخر آمنا برب الغلام، آمنا برب الغلام۔ یا گل بھی کرے دے ونجن چھوہر دے خدا نو منیا سے، چھوہر دے خدا نو منیا سے، چھوہر دے خدا نو۔ آج تو وڈے وڈے مفتی حرام خور ہیں، وڈے وڈے شیخ الحدیث، وڈے وڈے مفتی، مگر جو بلے سن اللہ دے دین دے خلاف، اللہ دی توحید دے خلاف ایمان ہوئے انج جو 80 سال دے ودے آدھون اسا تا چھوہر دے خدا نو منیا، چھوہر دے خدا نو منیا، جان اپنی دے دیتی ہے صرف اس واسطے کہ مسلمانہ دا نقصان، اللہ دی توحید دا نقصان نہ ہوئے۔ میں ایک گیا چنگا ہاں، باقی سارے آئے چنگے۔ چنانچہ بندے چھالاں پہ مرندن، اللہ فرماندا ہے اس لئے انج تماشا لگا کھلوتا کہ والسماء ذات البروج، مینوں آسمان دی قسم ہے جندے وچ میں برج ٹھوکے ہوئے، والیوم الموعود، اس دن دی قسم ہے جڑے دیاڑے یا ٹھا پھا میں لاونی ہے قیامت وچ، وشاہد و مشہود، اتے مینوں اس دن دی قسم ہے جڑے دیاڑے ظالم بھی مظلوم بھی کٹھے ہو ونجنے تے اتے گواہی دیون والا میرا لشکر بھی آ ونجنا ہے وکیلاں دا، وشاہد و مشہود، قتل اصحاب الاخدود، شالا ٹوٹ مرن او خندقاں کھودن والے، قتل اصحاب الاخدود النار ذات الوقود، جڑے ٹھینڈا پھڑکائی بیٹھے آن میرے بندیاں نو، جڑے شدے جاہل جے بندے آن سکھ جے بندے ہن نویں نویں مسلمان ہون والے نو ساڑن واسطے اللہ انہاں دا نقصان کیڑا ڈٹھا نے۔ اللہ فرماندا ہے ما نقموا منہم الا
ان یؤمنوا باللہ، انہاں دا ایو کچھ قصور ڈٹھا نے جو انہاں آکھیا آمنا برب الغلام، آمنا برب الغلام، آمنا برب الغلام، اساں چھوڑ دے خدا نو منی کھلیا ہے، اساں چھوکرے دے اللہ نال ایمان لائی کھلوتے ہیں۔ ایو دکھا نے ہاں اللہ کریم نو کیوں عزیز پہ سمجھ دین، اللہ نو شہید تے حاضر ناظر کیوں پہ سمجھ دین، ایو دکھا نے اللہ کریم فرماندا ول کے بنیا اللہ، حتیٰ کہ وزیراں اس نو آکھیا ہے او بھڑوا ساری مخلوق مکیندا پہ یہ تو چھالا مار مار کے لگے ونجنے نہیں، ساری کائنات نو بھائی وہ اس واسطے میں سمجھا پیسے میں ادھر کوئی لے آندا رسید جو مدرسے دی برا کیتا ہی نہیں یار، مسلمان نو دھوکا نہیں دینا چاہیے۔ یہ لکھے ہوا ہے بڑا گوشت مدرسے دے وچ تیار ہے، مسلمان دا کٹھا ہویا گوشت اتنے تیار ہے، جڑے ساتھی فارغ ہو کے ویسے گوشت لائے کے انجے کھسن دی اجازت نہیں، کوئی پیسے نہ لائے کے ہاں مت سمجھو بھائی، چلو اتنے مفت عید ہی پڑھی دی تے گوشت ہی نال، البتہ ہے جو ہو سی حلال دا انشاءاللہ کھاؤ سو تے دل وچ نورانیت پیدا ہو سی۔ توجہ کر، چھالا پہ مرے دن وزیر آتا ہے بے وقوفا انج نہ کر، اتا لا الہ دی لذت کئی ایڈی ڈوکھی ہوندی ہے جو پچھا پرتی کے کہہ نہیں ویکھڑا، او جنوں لذت آ گئی اللہ دی توحید وچ، اللہ دی ذات جان دی ہے، مشکوک تے حرام غذا تھوڑی جئی کھاوے چاہتا اندر ٹھہر نہیں سکتی، جویں مسلمان دے اندر مکھی نہیں کھلو سکتی، انہیں موحد مسلمان دے اندر کدے حرام دی غذا مشکوک نہیں کھلو سکتی، بے چینی شروع ہو ویندی ہے۔ اس واسطے اللہ پاک ایمان چ دے اپنی ذات دے نال تے سارے کم خراب ہو نہیں ہو ویندے۔ اللہ پاک نے قانون بنایا ہے کہ عبادت کرن دا مقام تے ہر کہے نوں نصیب نہیں ہوندا، بھاویں مولوی ہے بھاویں پیر ہے، نیک عملہ کولو تے ضرور گھسا ویندا ہے، بد عملیاں ہی کر کھلوندا ہے، سارا کچھ ہو جاوے مگر اللہ دی توحید دی کڈ نہ لگن دے، ایو ہکا نیکی ہے جہدی برکت دے نال اللہ تینوں سارے باغات تے بہاراں دے دیونی۔ معصوم بچے علی ایک ماں نو گول کے لایا، جیڑی اپنی چھاتی تے بچے نو لئی ودی ہوئے دودھ پیویندی، اس نو ایتھے کھلارا کے چیخا دے مٹھ دے اتے تے اس نو آکھ ہن مینوں منے نہیں کہ تیرا بال معصوم کھو کے میں وچ سٹاں، سارے درد ماواں برداشت کر ویندیاں، پر 32 دھاراں دا دودھ نکلے ہویا اپنے معصوم دی ہجرت تے گواہی نہیں کری، سارے دکھ ماں برداشت کر ویندی ہے، مگر ماں تے پیو نو لڑک دی جوانی والے پتر گئے ہوئے کدے بھول نہیں سکدے۔ معصوم بچیاں تے چھاتیاں دے اوتے دودھ پیون والیاں ماواں نو پیواون والیاں ماواں نو کدے یو جے جنے نہیں بھول ویندے، درد اولاد دا ہر نو ہوندا اے انوکھا یار وبالے، چھٹا تیر ہجر یعقوب نبی نو اے روندا 40 سال، اللہ کریم دا قانون ہے، اللہ پاک دا قانون ہے، یو جی محبت دی مامتا اللہ کریم نے بنا دیتی ہے۔ اس واسطے وزیراں نے آکھیا یو جی معصوم بچے نو دودھ پیواون والی ماں لایا گول کے تاکہ جڑے ویلے اونوں دڑکا ملیا اپنے بچے نو کدی جدا نہ کرے سی، اپنا مذہب چھوڑ دے۔ نبی علیہ السلام فرماندے نے تقاست امہ، جڑے ایک مائی نو لایا 70 سال دی مائی دی عمر آئی تے 70 سال دے بعد اس نو اللہ ایک موتی دتا،
او دی شکل دے ویکھن والے بندے دیاں چیخاں نکل ویندیاں ایو جیا بچہ اے تا بہشت چ پالن دے قابل ہے ایتھے زمین تے رہن دے قابل نہیں جڑے ویلے بچے نو لائے آئیے اونوں اُتے کڈھے دے کھلاریا نے کنارے دے اُتے تے آدھن ہن دس کئی نو مننا ہی اکھے آمن تو بے رب الغلام آمن تو اسا تا اسے چھوڑ دے ایمان اللہ دعویٰ کرنے آئے اس رب تو بغیر ساڈا ہور کوئی نہیں اکھے دسا اے پتر جڑے لئی کھلوتی ہیں اجن بولے دے پیان تے واتی آمن تو بے رب الغلام آمن تو بے رب الغلام جڑے اللہ مینوں جان دتی ہے اسے اللہ مینوں اے جوان دتا ہے اس واسطے کہ آکھنا چاہندے ہو اکھے جلدی کر اپنے مذہب نو چھوڑ نہیں تا پتر تیرا سٹینے آئے اس آکھیا خبردار اے دنیا تو جتنا کچھ ہٹ پسارن حکیمن ساریاں کولوں دوا تا مل ویندن پتر تا وت بھی پتراں جائے پتر مل سکدن پر ایمان ضائع ہویا وت قیامت توڑی واپس نہیں آ سکدا اپنی جال تا دے ساں اپنا جوان تے مان تا دے ساں مگر ایمان کدے ضائع نہیں کر سکدی وزیر آکھیا انہیں اتو کھلیا دی جھٹی مار کے ذرا سٹ تے صحیح وچ بلے بلے اللہ اللہ انہیں ماریا سو جھٹکا ماریا اس بال نو جھٹکا ماریا ہے تے اللہ مائی دے دل نو جھٹکا مارے جو کدائیں اس دا دل ٹوٹے ٹوٹے ہو کے پتر دے پچھو نہ لگا ونجے اس واسطے اللہ پر کریم فرماندے میں وہ کم کیتا جڑا موسیٰ دی ماں نال کیتا ان کادت لتبدی بہی لولا اربتنا علی قلبہا لتکون من الموقنین میں وہ کم کیتا ہے جڑا موسیٰ دی ماں نال کم کیتا ہاں موسیٰ دی ماں بھی جڑے ویلے پتر اللہ صندوق دی بھین دے سر تے پئی رکھ دی آئی اللہ فرماندا ہے او صندوق لے تے ٹری ویندی آئی میں جے ڈٹھا ہے جو پچھو موسیٰ دی ماں دا دل وی کپیوانا لائے ربتنا علی قلبہا اپنی مٹھ نال کج کھلو تم موسیٰ دی ماں دا دل کیوں جو میرا آقا بن کے سارا کچھ پہ کریں دی آئی میں ضائع نہیں ہون دیتا حتیٰ کہ اس مائی دے کولو جھٹکا ماریا نے جھٹکا مار کے وچ سٹیا نے چکھا دے اللہ پاک فرما دیں یا تا انج کھو گیا او دے دل نو ٹھکن دیتا کھلوتا ہے آخر کیرا چیر توڑی ٹھکن رکھی رکھیا اللہ کریم یا انہیں اٹھایا ستے ادو بچے اندرو آواز کیتی ہے تو درامہ در کے جینا رست گلزار خلیل منت تو احسان برما کر دیا رب جلیل اندرا میری ماں نہ خیال پئی کرے جو میرا پتر سڑ گیا اسی تو درامہ در کے نارست گلزار خلیل منت و احسان برما کر دیا رب جلیل اتھے تا اندر بارو اگ نظر پہ آندی ہے تے اندر حضرت ابراہیم دا گلزار بنیا کھلائی جلدی آ مینوں پیاس لگی ہے چھاتی نال لا کے دودھ پلا ماں نے چھال ماری انہوں نے شک پیا بھئی اس اندر چھال ماری ہے پتر دی وجہ تو تاں پتہ لگا اوہ اگ جڑی ہائی شاہد و مشہود پرتی گئی بادشاہ بھی نہ بچے آتے ویکھن والے بھی سارے سڑ گئے اللہ نے ثابت کر دیتا جدا دشمن مر ونجے تو عید ہوندی ہے کہ نہیں ہوندی بول دشمن بندے دا ختم ہو ونجے تو گھارے چے فلک دیتا ہے جن کو عیش ان کو غم بھی ہوتے ہیں جہاں بجتے ہیں نکارے وہاں ماتم بھی ہوتے ہیں
جتھے خوشیاں ہوون اتھے ماتم بھی ہوندے رہندے تے جدا بندے دی جان لون والا دشمن ختم ہو ونجے اس تو وڈی عید کیڑی ہوندی ہے؟ کمال ہے کہ اس مائی نے جدا ویکھیا کہ میرا بچہ میری چھاتی تے ہے اور اتنی قربانی دیون دے باوجود پھر مائی نے اللہ پاک دے دربار وچ سجدے تو سجدے کیتے۔ پھر بعض روایتاں وچ آیا ہے کہ اس ماں بیٹے دی وجہ کو لو راندے کھاندے مشرک وی دائرہ اسلام وچ آ گئے۔ تیسرا عہد اج دے دن دا بہت بڑی عید اس بندے واسطے جڑا یہ وعدہ کردا میرا اللہ میں اپنی جان نو تا گھاٹے چ پا سکنا مگر اسلام دا جتھے نقصان ہویا او برداشت نہ کرے سا۔ اگر یہ گل لے کے آیا ہے اللہ دے پاک پیغمبر نے عید دا معنی یہ خوشی رکھیا ہے، اس بندے واسطے خوشی ہے جڑا بندہ اپنے مالک نال ایہو جے وعدے کر کے گیا ہے۔ انشاءاللہ باقی زندگی تا پھر کرے سو۔ ہن تساں سطر بناؤ، صفحہ بناؤ تاکہ نماز پڑھیے۔